بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا، ماشاءاللہ صبح دی بارش شروع ہے۔ اج 10 محرم الحرام دا دن ہے۔ تے اگے تے اج تک مطلب میں اپنی زندگی دے وچ کدی نہیں ویکھیا بھئی 10 محرم والے دن بارش آئی ہووے، پر اج اللہ پاک دی خاص رحمت ہوئی ہے، اج مطلب بارش آ گئی ہے۔ تے فی الحال جو اللہ رکھا ہے نا، ایہہ پانی جیہڑا قبراں دے وچ سارا اکٹھا ہو گیا ہے۔ تے اللہ رکھا تے میں ایہہ پانی کڈھدے ونے آں ایدھر اس سائیڈ تے باہر نوں، بھئی ایہہ جیہڑا پانی ہے نا، جا کے اودھر واہیاں لے وگ جاوے۔ تے ایہہ قبراں دا تے کافی حد تک نقصان کریا، جویں کر کے ایہہ ویکھو نا، ایہہ پانی کھلوتا ہے، عوام قبراں لمبدی رہی ہے تے اتھوں ایہہ مٹی چا چا کے انہاں ٹوڑے بنا چھڈے نیں، اس وجہ توں پانی اتھے رک گیا۔ ایہہ ویکھو، ایہہ پانی قبرستان وچ کیویں کھلوتا ہے۔ او اوتھے بابے گل دے دربار شریف دے اگوں لے کے تے ایہہ ویکھو، ایہہ نال نال نا توڑ تک ہی پانی جیہڑا ہے او کھلوتا ہا۔ تے اللہ رکھا ہن کہی نال کڈھدا پیا ہے، کیونکہ نیکی دا کم ہے، اگر کسے دی قبر ڈگ گئی تے گناہ ہوسی سانوں وی، کیونکہ اسی اس ٹائم نزدیک آں قبرستان دے۔ تے ایہہ ویکھو، ایہہ ماشاءاللہ ماموں ہوری آ گئے نیں۔ ماموں ہوراں پھیری لائی ہوئی ہے، کیونکہ، ہاں جی، سناؤ ماموں جی، کی حال چال؟ صورتحال بڑی ٹھیک رہی ہے۔ اچھا۔ ہاں جی، فارغ ہو کے آ گئے۔ فارغ ہو کے آ گئے نیں، امرود ویچ لئے نیں سارے؟ ٹھیک ہو گیا ماشاءاللہ۔ تے اج جو ہے نا، ماموں ہوراں دا پہلا دن سی اوتھے، مطلب پھیری لائی ہے ماموں ہوراں نے۔ اج 10 محرم الحرام دا دن آ تے اج وی ماموں ہوراں پھیری لائی، کیونکہ جیہڑے امرود ہن نا ساڈے، او باغ وچ توڑ کے تے اسی منڈی تک لے جاندے ہاسے، پر اوتھے بہت ہی سستے وکدے ہن۔ اسی مطلب جیہڑے باغ ہے نا، او ٹھیکے تے لیا ہے، کافی مہنگا لے بیٹھے ہاں اسی۔ سانوں نہیں پہلے اس گل the experience آ، نہیں تجربہ یا نہیں پتہ سانوں اس گل دا۔ باغ تے اسی لے بیٹھے ہاں، پر او سانوں مہنگا پے گیا فی الحال۔ اس وجہ توں اوتھے پٹ کے منڈی لے گئے ہاں تے اوتھے نہیں صحیح وکے صحیح ریٹ تے، اس وجہ توں ماموں ہوراں سوچیا بھئی چلو ہن ایہہ آپاں آپ ہی ویچ لینے آں۔ میری ڈیوٹی ہے جی، میں باغ دے وچ مطلب پہرا دینا ہے تے ماموں ہوری جیہڑے ہن انہاں امرود ویچنے نیں۔ تے اللہ پاک خیر کرسی۔ فی الحال میں وی ویہلا، چلو اوتھے ویہلیاں بیٹھیاں دیہاڑی تے مل ہی گئی کرسی نا۔ مطلب اتنا زیادہ کم وی نہیں ہونا، بوٹیاں نوں مٹی وغیرہ لا دتی یا مطلب سائیڈاں توں دائرے بنا دتے پانی لاون واسطے۔ امرود جیہڑے گندے ہوئے او پٹ کے تھلے سٹ دتے، یا جیہڑے مطلب ٹھیک ہوئے انہاں دی حفاظت کرنی ہے بھئی بچے انہاں نوں توڑ کے نہ لے جان۔ تے ایہہ ماموں ہوری ہن ہی آئے نیں اودھروں پھیری ولوں۔ تے اسی ایہہ پانی کڈھن نوں لگے اگے وی اک واری، تے او جیہڑا ہے نا، او پانی ایتھے آ کے اس جگہ تے جمع ہو گیا۔ اس ٹائم میں اودوں پانی چلایا ہے اس کھالی دے وچ، ایہہ نال نال کھالی بنائی ہوئی اوہدے وچ۔ تے ہن فی الحال ایتھے جا کے سارا پانی جمع ہو گیا۔ مڑ بارش بڑی تیز آئی، اس وجہ توں میں گھر بیٹھا رہیا۔ تے ایہہ ہن ہی بھائی اک نے سد کے آکھیا کہ یار ایہہ پانی بڑا جمع ہو گیا تے کڈھ دیو۔ مڑ میں باہر نکلیا، کہی لئی، او وی انہاں ہمسایاں دی، ساڈے کول اپنی کہی وی کوئی نہیں۔ کہی ہائی سہی، پر او تقریباً 2 اک سال پہلے ایتھے ہی محرماں دے وچ کسے مطلب منگی تے انہاں توڑ دتی، فیر سانوں ایڈی خاص ضرورت نہیں بنی تے تاں اساں نہیں لئی۔ تے ہن اللہ نوں یاد کر کے اللہ رکھے دے نال رل کے پانی ایتھوں مطلب کڈھنے آں اس جگہ توں۔ بچیاں نوں وی بڑا سمجھاوی دا بھئی پتر، ایہہ نیکی دا کم ہے، آپاں مسلمان آں، آخر اپنا حق بندا ہے۔ او بھائی ہوری وی آ گئے نیں، اقرا فاطمہ وی او نکر دے اُتے بیٹھی مٹی چ کھیل رہی۔ اقرا بیٹا، ایہہ کی کر رہے ہیں؟ کی کردی پئی ہیں؟ کھڈونے بناندی پئی ہیں؟ تے ایہہ جتی کیندی ہے؟ ایہہ رکھو دی جتی ہے۔ چل اٹھی بیٹا، کپڑے خراب نہ کر، چل گھر چل میرا سوہنا بیٹا۔ ہاں جی، تے اقرا فاطمہ نوں میں گھر گھل چھڈیا ہے۔ تے اللہ نوں یاد کر کے ہن ایتھے لگنے آں تے اس پانی نوں اس سائیڈ تے کڈھنے آں۔ جھوٹیاں وی باہر ہی کھلوتیاں نیں تے اللہ کیتا ہن کوئی دھپ وی تھوڑی جہی نکلی ہے۔ ہاں جی، تے ہن میں جا رہیا پانی بھراون پیدل، کیونکہ بارش جو ہے نا، او بہت زیادہ ہوئی ہے تے رستہ ایہو جہا ہے بھئی ایہدے وچ نا موٹر سائیکل نہیں اس رستے تے چلایا جا سکدا ہے۔ ویکھو، تے جگہ جگہ تے پانی کھلوتا ہے، نالے رستہ بڑا خراب ہے، اس وجہ توں ہن میں پیدل جا رہیا ہاں۔ میرے کول کین ہے تے کین ہن میں اج سر تے چا کے لے آساں، اللہ خیر سکھ رکھے تاں۔ تے ایہہ صورتحال ہے جی رستے دی، اس وجہ توں میں ہن پیدل جا رہیا۔ فلٹر ایتھے محلے دے وچ ہی ہے نا، مطلب نیڑے ہی ہے۔ تے اوتھے جا کے پانی بھرا کے تے مڑ سر تے چا لیساں جی۔ تے میں نا کین سر تے چا کے لئی جانا، تے نال میرے بھائی اسحاق ہور نیں جیہڑے کہ ساڈے لئی مہمان آئے نیں، میرے پچھے نیں نال میرے۔ تے فی الحال میں کین ہن چا کے سر تے لئی جانا۔ 50 کلو دا ایہہ کین ہے تے بڑی مشکل ہوندی جاندی، پر اللہ پاک خیر کرسی۔ ایہہ صورتحال ہے جی رستے دی، اس وجہ توں سر تے چانا پیا مجبوراً۔ ہاں جی، تے اللہ کیتا کین میں بھرا کے آ گیا۔ تے ایہہ نیں جی ساڈے گیسٹ اج دے، ماموں اسحاق ہور نیں، خالہ نیں میری، تے ہسبینڈ وائف نیں، ایہناں دا بچہ ہے جی محمد احمد، ماشاءاللہ۔ تے امی ہوری بیٹھے نیں تے بچے بیٹھے نیں نال، بھائی ہوری نیں۔ الحمدللہ، تے اللہ کیتا اج اسی نا تقریباً ساری فیملی ہی اکٹھے ہیں۔ تے بھائی اسحاق ہوری وی آئے بیٹھے نیں، ماموں ہوری تے ماموں شوکت علی وی بیٹھے نیں، خالہ ہوری نیں، ماشاءاللہ بیٹھیاں نیں۔ تے باجی ہوری روٹی لا رہے نیں۔ ہاں جی باجی۔ ہاں جی، اج میں دال دا سالن بنایا ہے۔ ہاں۔ ماشاءاللہ دال بنی پئی ہے، میں تے نال روٹیاں لا۔ ہاں جی۔ موسم خراب ہے، بارش بھی ہو سکتی ہے۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا 10 محرم دا دن، اسی 10 محرم دے دن نا سارا دن چولہا نہیں بالدے اپنا، مطلب سالن، روٹی، چاہ وغیرہ کوئی چیز وی نہیں پکاندے۔ صبح صبح ہی بس بچیاں نوں ہی ناشتہ کروایا، جیہڑا کروایا، مطلب چاہ پکائی ہے تے نال رس وغیرہ دتے ہن بچیاں نوں، تے بچیاں اوہی کھادے ہوئے نیں۔ تے فی الحال ہن عصر دی اذان آ گئی، نماز ہو گئی، تے اس توں بعد ہن روٹیاں پکا رہے ہیں، ہن اسی کھانا ہے۔ تے الحمدللہ اللہ پاک دا شکر ہے کہ لنگر وی سارا دن ہی کھادا ہے۔ امام حسین دا لنگر وی مطلب سارا دن ہی تقسیم ہوندا رہیا۔ نال ہی تے قبرستان ہے، تے قبرستان وچ دنیا لنگر تقسیم کردی رہی۔ اور مطلب دو چار گھراں پچھلے محلے چ لنگر گھلیا ساڈے لئی۔ تے الحمدللہ باجی ہوری ہن روٹیاں لا رہے نیں۔ تے باجی، دال کیہڑی پکائی نیں؟ دال مونگی مسراں دی۔ مونگی مسراں دی بنائی نیں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو، ایہہ دال مونگی مسراں دی بنی پئی، مہمان وی آئے ہوئے نیں ساڈے لئی۔ جسے میرے بہن بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ مہمان وی ساڈے لئی آئے ہوئے نیں۔ تے ماموں ہوری وی اج پہلا دن ہے ایہناں دا، پھیری لا کے مطلب آ گئے نیں ہن اللہ کیتا ہے تے ویہلے ہو کے۔ تے ماشاءاللہ اقرا فاطمہ اور مومنہ جو ہے نا، اوہ کھیلدیاں پھردیاں نیں، ایہہ ویکھو۔ مومنہ بہت چالاک ہے ماشاءاللہ۔ ہاں جی، تے اللہ کیتا ہے جو وی مطلب مقدراں دا ہا نا، روٹی سالن پکا پیا ہے۔ تے جس میرے بہن بھائی نے کھانا ہووے، ست بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل ملاقات ہوسی۔ خدا حافظ۔